فصل خریف کی کٹائی شروع ہے ہمارے ادھر۔ جب لوگ یہ رات کو جاتے ہیں تو پھر یہ اٹھا لیتے ہیں یہاں سے جو اناج ہوتا ہے، جو جنس ہوتی ہے، جو بھی مونجی، گندم ہوتی ہے۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ چاچا، کیا حال ہے؟ ہور بیٹا؟ اللہ کا شکر، ٹھیک ٹھاک۔ ہور کرم ہے اللہ دا۔ ہاں ہاں۔ سبز؟ سبز واڈھی لاتی نے؟ نہیں، صحیح ہے۔ نہیں نہیں، بہت سبز زیادہ۔ آہو، اوہ اونج دا لبھ بچی۔ چاچا، کیا حال ہے؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ اوہ اوہناں نے جلایا نا ٹائم کر کے دسیں مینوں۔ ہاں، اک ویاہیا ہے تے دو ویاہے نیں، دو ویاہے۔ ایہہ وی کلے۔ چاچا، کی جھاڑ نکلیا؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ جھاڑ کل گئیاں جے 20 بوریاں۔ 20 بوریاں؟ ہاں۔ بھرتی گنی کنی سی؟ 60 کلو کہ من کہ 50 کلو؟ 65 کلو۔ 65 کلو والیاں 20 گئیاں نیں۔ تے اپنا خرچہ کنا آ گیا ماشاءاللہ؟ خرچہ تے بڑا آیا۔ ہیں؟ ایہہ تاں 50,000 روپے دا۔ آرام نال لگ گیا ہونا۔ ڈی اے پی پائی سی؟ ہاں۔ کنے دی سی؟ اوہ اودوں پائی 15۔ ہائے ہائے، 15,000۔ یوریا؟ یوریا نہیں پائی۔ یوریا نہیں پائی۔ اپنا سپرے وغیرہ؟ سپرے کیتیاں نیں دو۔ دو سپریواں کیتیاں نیں۔ تے زہر پایا۔ پھل دی وی کیتی تے پچھے بوٹی دی وی کیتی۔ اینی ای لے آیا چوری، اینی ای۔ تے سبز کیوں ہتھ لا لیا چاچا؟ ہاں؟ سبز سبز ہی لا لیا ہتھ۔ ایہہ میں مونجی پیانی ہے جے کو۔ اچھا جی، ایہنے بیڑا غرق ہو جانا ہے، ٹھیک ہے۔ ایہہ جیہڑی آ فیر ہتھ نہیں لگنا۔ صحیح۔ فیر اوہ فارم پتہ ہی کی ہویا ہے۔ آہو، پتہ ہے مینوں۔ لیٹ گئی سی تے کھا کے کنڈا۔ پلستر ہو گیا سی بالکل۔ ایہہ تے جائے۔ آہو، نہیں، ایہہ جنا کو ہے۔ ایہہ سپری بھلا کی ایہدا ناں؟ کیہڑی؟ ایہہ جنس دا کی ناں ہے؟ ایہہ سپری ہے۔ سپری ہے۔ ایہدا کی ریٹ ہے اج کل منڈی؟ ایہدا منڈی چ ہونا 2200 روپے۔ میں کی بچیا تہانوں اس فصل چوں؟ ایہدے چوں تے مطلب ایہہ گھر پورا ہے۔ یعنی کہ پورو پوری ہے؟ پورو۔ لیول برابر؟ تے کد لئی بیجی سی؟ کوئی یار بابا، لوکی نفع نقصان ویکھ کے سوچدے نیں۔ جوار بیجی سی نا۔ اچھا، اوہ اک فصل تہانوں بچ گئی ہے۔ جوار بیجی۔ پر اوہدا وی تے پہلی واہی کیتا سی۔ واہ ہڈی۔ سبحان اللہ، اوہ وی وچ ہی برباد کیتی۔ وچ ہی۔ تے ایہہ جیہڑی ایہہ وی کلہ جوار سی، ایہہ وی وچ ہی۔ تاں اللہ تعالیٰ ساڈے کسان نوں ہدایت دیوے جی۔ فی الحال تے ایہی دعا کراں گے کہ ایہہ چاچے ہوناں نے پہلاں ایتھے بیجی سی جوار، اوہ جیہڑا چارہ جیہا نہیں منڈا چک کے جان ڈیا، ایہناں دی فصل ہوندی ہے، ایتھے بیجی سی تے اوہ فیر ایہدا وقت جا رہیا سی تے چاچے نے کہیا کہ ایہہ نوڑ چھاپنے نیں، میں مونجی تے فصل پہلی وچ ہی واہ تی نا۔ سانوں کوئی لیا کے دے، خرچہ پانی سانوں دیندے پئے۔ ایہہ ویڈیو بعد والیاں گلاں نیں، بعد چوں کرنیاں۔ آہو، تہانوں لین دین دی گل ہے، زمیندار ہور بچدا کی، قرضے پہلاں فصل توں چکو گے۔ ہور۔ چلو میں کرنا گل۔ ویورز، ایہہ جے جیہڑا زمیناں دے اُتے تہانوں ہریالیاں نظر آندیاں نیں نا، اوہدے مگر ہریالی نہیں، خون ہوندا ہے کسان دا، ظلم ہوندا اوہدے اُتے جیہڑا۔ ککھ نہیں بچدا۔ صرف اللہ تعالیٰ نے جیویں سویرے سویرے قصائیاں دی ڈیوٹی لائی ہے، سبزی والیاں دی لائی ہے نا، کہ اٹھ کے جاؤ منڈیاں چ تے دوجے تھاں تے کرو لوکاں دے آسانی۔ اس طرح ایہناں نوں وی کہ چلو جنس بیجو تے پورا کرو لوکاں دا راشن، باقی ایہناں دے اُتے ایہی ہے۔ ایہہ بابے دے پہنچیا تے ہن ہی اوہ نظر آن ڈیا، جیہڑا لاب دے دوران، لاب بیجی تے اوہ ہوندا نا زنگ جیہا لگ جاندا پانی دا۔ ہاں۔ تے ایہدی جتی ویکھ لو تے ایہدا پیسہ وی نہیں لا رہیا تے ایہنوں بچیا ثواب ہی ہے۔ ہاں جی، اس طرح ہی ہے نا، ثواب دارین ہی لبھا۔ اللہ تعالیٰ ساڈی حکومتاں نوں وی کوئی توفیق دیوے تے ساڈی عوام نوں وی توفیق دیوے، نفع نقصان پہلاں کڈھن، حساب کڈھن، کیونکہ کاپی پینسل والا بندہ تے زمیندارا نہیں کردا۔ جیہنے حساب کرنا نا 6 مہینے، 3 مہینے بعد کہ مینوں بچیا کی، تے اوہ نہیں اگوں زمیندارا کردا۔ اوہ نہیں کردا۔ اوہ منڈا آیا تے فیر وڈا ہونا۔ اوہ نیٹ تے نہیں نا بچے ویکھ کے لوکی راضی ہوندے۔ ہاں، آہندے نیں بچہ آیا ہووے تے۔ سبز ہے زیادہ دانہ اس میں۔ آ جاؤ، آ جاؤ، کرو، کرو۔ بندیاں وساندے نیں پئے۔ ہاں جی۔ فہد، تیرا کنا نکلیا سی جھاڑ؟ فہد، تیرا جھاڑ کنا نکلیا سی؟ ہیں؟ 31 من۔ چاچے دی تقریباً اوہی ریشو ہے۔ تے کنا خرچہ تے کنے دی وکی؟ کی بچیا مقصد کل ملا کے فصل چوں؟ الحمدللہ، شکر ہے۔ ساویں چھٹے ہو، کوئی روپیہ دو بچیا، میں پچھن ڈیا۔ جی، جی، بچے۔ بچے نیں۔ کی ریٹ لگا سی اودوں فصل دا اپنا من مگر؟ 2350۔ 2350، ہن 2200 ہے؟ ہن 2200۔ ٹھیک ہو، چلو، اللہ تعالیٰ دا شکر ہے۔ حساب کر کے دس۔ نہیں، اوہ میں کر لاں گا آپے ای، مینوں پتہ ہے، اوہ مینوں پتہ لگ گیا جو بچیا ایہنوں۔ چلو، ایہہ ہن انسان نوں شکر گزار ہی ہونا چاہیدا، ہور وچارے نے کی کہنا۔ ساؤن دے لگی سی۔ ہاں جی؟ ساؤن دے اینڈ تے لگی سی، یعنی کہ مونجیاں توں بعد سپری۔ صحیح۔ فیر وی ٹھیک ہے۔ پر چاچے نے تے وچ فصل وی واہ تی سی نا۔ جی، جوار وچ ہی وگی۔ چاچے نے وچ قربانی دتی سی اک۔ پر چاچے نوں کی پرواہ، چاچا رشتے کراندا پیا، نوٹ اودھروں چھاپ لیندا اے۔ ایہہ بس ایس طرح چسکا ہی جے کبوتر۔ آہو۔ حساب جے ساڈا۔ اللہ تعالیٰ جی برکت دیوے۔ تے سانوں ایہہ ذرا چاہ پانی لبھ جاندا۔ ہاں، بس کمیٹی پا لو۔ ہاں، کمیٹی۔ 50,000 لا لو۔ تے جے فصل نھیری نال پلستر نہ ہوئے تے چلو برابر واپس۔ ہاں، واپس۔ نتیجہ۔ ہاں جی چاچا جی۔ ایہہ ہن 10,000 روپیہ بوہائی۔ کنک بیجن لئی؟ ہاں۔ ٹھیک ہے۔ تے ڈی اے پی کنے دی اج کل بھٹی؟ 16,000۔ 16,000۔ 16,000 دی؟ 16,000۔ اک ڈی اے پی تے مسٹ ہے نا، کم از کم۔ نال یوریا بعد چ پانی کہ پہلاں ہی؟ اوہ بعد چ۔ ادھی ادھی کہ پوری پوری؟ تے آہندے نال ہی پاؤ اک اک یوریا۔ نہیں جی، ادھی ادھی تے پاؤ کم از کم۔ اوہ کنے دی یوریا؟ اوہ وی 2600۔ یعنی کہ 20,000 روپیہ کھاد دے سلسلے، 10,000 تسی پیلی دے سلسلے، واہن دے سلسلے رکھ لو، 30,000 تسی پیندے سٹے لا دینا۔ ایہہ 30,000 ایہہ ہو گیا تے ایہہ 5,000 دا بی کنک دا۔ 6,000 دا ہو گیا۔ 6,000؟ 5-6 ہزار۔ 6,000 دا۔ 36,000۔ تے سپرے ماں۔ یعنی کہ 36,000 تہاڈی جیب چ ہوئے، تسی کلے نوں آن کے بہنا نا مڈھ تے۔ فیر تیل۔ سپرے ماں ہونیاں، ندین دی سپرے، تیل پانی۔ ایہہ تیل بڑا دور جاندا پیا۔ تے کنک دا کی جھاڑ رہندا اخیر تے جی؟ ایہہ پر تے نکلے ہجے 20 من ساڈا۔ اللہ اکبر۔ 35۔ جے صحیح کنک ہوئے تے 35 تک، 32 تک ایتھوں۔ لیکن اوہ ریٹ تے بعد دی ہے نا، زمیندار دی تے رب نال پیالی ہے نا، ہاں، فصل بچی رہے۔ رب نال۔ تے اوہ بعد دی گل کہ ریٹ کی لگدا اے، اوہ تے علیحدہ گل اے۔ پہلاں تے ایہہ نیں شگن جیہڑے نیں، پیسے جیب چ ہون۔ 40,000۔ جیہڑی موسم دے لحاظ نال ہوندی ہے نا، اینڈ تے موسم ٹھیک رہوے تے ٹھیک رہندی۔ ہاں، بالکل۔ ہاں، 30,000 تے 6 مہینے محنت کر لو، اینڈ تے موسم خراب ہوئی ہے تے کنک گئی۔ صحیح ہو گیا۔ 30,000 دے تھہ تے ہن خرچہ۔ چاچا، منڈیاں پیسے چکنے نیں فیر ظاہر ہے۔ اگے منڈیاں چکے ہن۔ واہ، منڈیاں لینے نیں۔ ایہہ تے ایویں تہانوں دسیا نا، کبوتراں والا حساب۔ صحیح ہو گیا۔ فرق ہے۔ اسیں ہن گھر بہہ نہیں سکدے، اسیں ایہنے جنا تھوڑا بہتا ٹردے رہیے، جیویں حاجی ہوری سائیکل تے فیر ٹر لئے۔ تہانوں یعنی کہ فصل چوں صحت ہی بچدی ہے۔ ہاں۔ فیر نا۔ صحت وی بچ جائے تے بچی۔ ایہو ہی کمال ہے ٹردے پھردے۔ اوہی نا، نہیں تے تسی منجی نوں لگیا ہونا سی۔ ہاں، منجی۔ یا تے گلاں نہیں آ، تسی منجی تے لگ جاؤ تے یا فصل جیہڑی اوہ نہ بیچ۔ ہاں۔ مینوں ایہی بچدا کہ میں صحت، بابا ہن جی تسی چکر لا لیا کرو، تسی ضرور ایہنوں اپنے پیسے اجاڑ کے۔ گھر نہیں رہندا، کوئی نہ کوئی رشتے والا۔ نہیں، صحیح ہے، اپنا فصل بیجی، بعد چوں رشتے کرائے کیتے، ٹھیک ہے، نالے دعاواں لئیاں۔ ہاں، بد دعاواں۔ یعنی کہ تہانوں صحت تے دعاواں بچدیاں نیں کل۔ چاچا آہندا بد دعاواں وی ملدیاں نیں۔ تے چاچا جی، وچولے دا ایہی کم ہے۔ ایہدے دو بچے نیں۔ ہاں۔ میرے مگر پیا جی، چاچا ہور کرا۔ یار، ایہدے بیوی بچیاں ویکھ لیا فیر۔ نہیں، میں ایہنوں آکھیا، میں ایہہ کم نہیں کرنا۔ نہیں، نہیں، فیر ٹھیک ہے چاچا، ویکھ نا، اتوں توں پنڈ دا ایں، اوہناں گھر وی پہنچ جانا اے۔ اگے بڑیاں بد دعاواں لبھدیاں۔ نونہہ اے، دھی اے تے اسیں ایہہ کم۔ نہ، نہ، نہ جی، نہ چاچا۔ تیرا کم اگے ای حساس جیہا اے، وچولے وچارے دی کی ہوندی اے۔ ہاں۔ تے مینوں ایہدا پیو پچھوں خواب چ آہندا، میرے منڈیاں چ آ۔ ایہہ ہن ماں ای آنے نال۔ مینوں اک دن بلان ڈیا آ گیا سی۔ شغل میلہ لاندا چاچا، ہیں؟ آہندا میرے خاص منڈیاں چ آ۔ نہیں جی نہیں، سارے ای خاص نیں، اللہ تعالیٰ ساریاں نوں صحت تندرستی دیوے۔ مہربانی چاچا، بہت مزہ آیا تہاڈے نال بہہ کھلو کے جی۔ اللہ تعالیٰ صحت تندرستی دئی رکھے۔ اللہ حافظ۔